اور یار جنگل دے درندے اے قاضی ایاز نے لکھیا حضور دی قسماں اٹھنی جدوں جنگل چرن جاندی سی نا تے جنگل دے واشی درندے او ویکھ کے تے کنارے چ بیٹھ جاندے سن کہندے تے محمد عربی دی اٹھنی آ رہی بہت اے قاضی ایاز نے لکھیا ہے ہاں اور حضور دی اونٹنی نو ویکھ کے بھیڑیا بھی کوٹھے چ بیٹھ جاندا سی اور شیر بھی بیٹھ جاندا سی سب بھی بیٹھ جاندے سن کہندے نے سوے تے رسول اللہ دی اونٹنی آ رہی بھائی اور تسی کیڑے جانور ہو کائنات دے اور تو رسول اللہ دے گستاخو تسی کیڑے بھیڑیو اور بھیڑیے تے حضور دی اونٹنی نو ویکھ کے پہچان جاندے سن کہ دے تے محمد عربی سوار ہوئے اور تسی سانو دسو کون ہو گلاں کر دے ہو ساڈے نال ایک گل کدی بھی برداشت نہیں ہونی ہے تسی سن لو ہاں حضور دی عزت دے بارے تسا کوئی جملہ کیا تے ایک جہان نہیں لکھاں جہان بھی چلے جائیں ہاں بس گستاخ رسول کی ایک ہی سزا من سب نبیًا